کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم کر دے کر دے اچھا جی بسم اللہ الرحمن الرحیم